الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من همزه ونفخه ونفسه بسم الله
الرحمن الرحيم ومن يشاقق الرسول من بعد ما تبين له الهدى ويتبع غير سبيل المؤمنين نوله ما تولى ونصله جهنم وساءت مصيرا وقال النبي صلى الله عليه وسلم تركت فيكم أمرين لن تضلوا كما تمسكتم بهما كتاب الله وسنة رسوله أو كما قال النبي صلى الله عليه وسلم ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی مقدس ذات واسطے انگن لا تعداد درود و سلام امام الاولین والآخرین شفیع المذنبین رحمتا للعالمین آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے مختصر حمد و ثنا تو بعد اللہ سبحانہ و تعالی دا بے حد احسان اور انعام ہے جس خالق و مالک نے اس گئے گزرے دور اندر اپنی رحمت دے نال سانو اپنے گھر دی حاضری نصیب فرمائیے۔ اللہ میرا اور تساں احباب دا آنا اپنی بارگاہ اندر مقبول و منظور فرمائے۔
ربیع الاول دا مہینہ، اس مہینے دی 12 تاریخ اور اس دن دے گزرن والے لمحے تسی پچھلے جمعے سماعت فرما چکے تھے۔ میرے بھائیو، دین اسلام او دین ہے جس دین نو عرش والے خدا نے پسند فرمایا ہے، اور اس دین تو بعد، اسلام تو بعد، سیدنا عیسیٰ علیہ السلام تے آنگے سیدنا امام مہدی علیہ السلام تے آنگے، لیکن اپنیاں کتاباں اس کائنات دے اندر نافذ العمل نہیں کر سکتے۔ کیوں؟ جس طرح خاتم النبیین آخری نبی، اسی طرح دین اسلام بھی آخری دین ہے، اس تو بعد کوئی اور دین آ سکدا اور پہلے انبیاء، پہلے ادیان مخصوص علاقے واسطے، مخصوص شہر واسطے، مخصوص جگہ واسطے، لیکن دین اسلام قیامت دیاں دیواراں تک اور آخر الزمان پیغمبر اللہ سبحانہ و تعالی نے پوری کائنات واسطے مکمل ضابطہ حیات بنا کے بھیجے ہے۔ کوئی خاص علاقہ نہیں، بلکہ روئے زمین اندر، اس کائنات دے اندر قیامت دیاں دیواراں تک جننے بھی انس آنگے، جن ہون یا انسان ہون، سارے واسطے آخر الزمان پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی بن کے آئے، اور اے قرآن کتاب جڑیے اے مکمل ضابطہ حیات بن کے آئیے۔ آؤ میرے بھائیو، میرے آقا جڑا دین لے کے آئے، میرے مصطفیٰ جڑا اسلام لے کے آئے، میرے آقا جس دین دی دعوت دیندے رہے، میرے مصطفیٰ جس اسلام دے مبلغ بن کے آئے، میرے آقا جس اسلام دے دائی بن کے آئے، میرے آقا جس رب دی پہچان کران واسطے آئے، جس دین اسلام نو قیامت نافذ العمل کرنے واسطے آئے، اس دین دے اندر کوئی امتی
کوئی صحابی، کوئی تابعی، کوئی امام، کوئی محدث، کوئی مفکر، کوئی مدبر، کوئی فقیہ، کوئی عالم، کوئی مقتدی، کوئی امام، کوئی پیر وعدہ کرے گا تاوی مجرمے، جے کاٹا کرے گا تاوی مجرمے۔ کیوں؟ اللہ ذوالجلال دے قرآن نے بڑی پیاری بات بیان فرمائی ہے۔ رب ذوالجلال دا قرآن بڑے اعلیٰ انداز اندر اللہ ذوالجلال نے ساڈی رہنمائی واسطے ایک قرآن نو نازل فرما کے کوئی چیز چھپا کے رکھی نہیں رکھی۔ توجہ فرمانا، اللہ ذوالجلال دا قرآن اللہ فرماندے نے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ میں تواڈے تے تواڈا دین مکمل فرما لیا ہے، اس اسلام نو میں پسند فرمایا ہے، اس دین نو میں پسند فرمایا ہے۔ اسلام مکمل ہو گیا، قرآن مکمل ہو گیا، حدیث مصطفیٰ مکمل ہو گئی۔ اللہ دے نبی نے فرمایا آخری ایام اندر آپ نے فرمایا صحابہ ترکت فیکم امرین، میں تواڈے اندر دو چیزاں چھڑ کے جا رہے ہیں۔ صحابہ دو چیزاں تواڈے اندر چھڑ کے جا رہے ہیں۔ لن تزلو، توانو کوئی بندہ گمراہ نہیں کر سکدا، توانو کوئی بندہ رائے راستوں بھٹکا نہیں سکدا۔ لن تزلو ما تمسکتم بہما، میرے صحابہ انہوں مضبوطی نال پکڑ کے رکھنا، جنی دیر تک تسی انہوں تے عمل پیرا رہو گے، جنی دیر تک تسی انہوں مضبوطی نال پکڑ کے رکھو گے۔ لن تزلو ما تمسکتم بہما، کوئی بندہ توانو گمراہ نہیں کر سکے گا، کوئی بندہ توانو ذلیل و خوار نہیں کر سکے گا، کوئی بندہ تانو سدھے رستے تو بھٹکا نہیں سکے گا۔ سونیا کیڑیاں دو چیزاں؟ کتاب اللہ و سنت رسول ہی، فرمایا ایک اللہ دی کتاب تے دوسری میری سنت۔ آؤ میرے بھائیو دعوت اہل حدیث، دعوت قرآن، دعوت اہل حدیث، دعوت حدیث، دعوت اہل حدیث، دعوت ابو بکر صدیق، دعوت اہل حدیث، دعوت عمر فاروق، دعوت اہل حدیث، دعوت عثمان غنی، دعوت اہل حدیث، دعوت علی المرتضی، دعوت اہل حدیث، طلحہ زبیر والی دعوت، دعوت اہل حدیث، عبداللہ ابن مسعود والی دعوت، دعوت اہل حدیث، حضرت ابو موسیٰ شری والی دعوت، دعوت اہل حدیث جیڑی ہے۔ آؤ میرے طلحہ دی دعوت، میرے پیارے زبیر دی دعوت، میرے پیارے عبیدہ بن جراح دی دعوت، دعوت اہل حدیث 1,44,000 صحابہ دی دعوت جیڑی ہے اوہی دعوت اہل حدیث ہے۔ آؤ ذرا فکر کریے، غور کریے، کوئی بندہ
तुहाडे सामने मसला लैके आ जांदा है। सब तो पहले दलील पूछो, अल्लाह दे कुरान चों दलील दे देवे। मसलक वल ना वेखो, मौलवी वल ना वेखो, अल्लाह दे कुरान चों दलील नहीं मिलदी। फिर हदीसे मुस्तफा चों दलील दे देवे। मौलवी वल ना वेखो, मस्जिद वल ना वेखो, मसलक वल ना वेखो। अगर कुरान और हदीस चों दलील मिल जाए फौरन आमन्ना व सद्दकना। अगर कुरान चो नहीं ते आमिना दे लाल दे फरमान चो नहीं, ना कुरान च मौजूद है या आमिना दे लाल दे फरमान च भी मौजूद नहीं, ये दोनों चीज़ां अंदर मौजूद नहीं, उलमा दा इज्तिहाद भी नहीं, ओ चीज़ दीन बन सकदा। बोलो दीन, वो चीज़ दीन नहीं हो सकती। आओ तवज्जो फरमाना है, दीन इस्लाम एक आला दीन है, अफजल दीन है। हर बंदे दी बात दीन नहीं हो सकती। मेरे प्यारे अबू बकर दा कौल जेड़ा है दीन इस्लाम दी बुनियाद नहीं हो सकता। मेरे उमर दा कौल हदायत वास्ते काबिल हुज्जत हो सकता है, लेकिन उन्होंने दीन इस्लाम नहीं कह सकते। आओ मेरे भाइयों, किसी आलम दा फतवा दीन इस्लाम नहीं हो सकता, किसी मौलवी दी बात दीन इस्लाम नहीं हो सकती। दीन केड़ा है? अल्लाह नज़्ज़ल अहसनल हदीस, अल्लाह नज़्ज़ल अहसनल हदीस। जेड़ा मेरा रब ने जिब्रील ते नाज़ल कीता ते जिब्रील लेके आए जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ते ओही दीन हो सकदा है, ओही इस्लाम हो सकदा है। मेरी तेरी कयास दीन नहीं हो सकदा, मेरा तेरा फतवा दीन नहीं हो सकदा। दीन रब दे कुरान दा नाम है या आमिना दे लाल दे फरमान दा नाम है। तवज्जो फरमाना, मैं अज दसना चाहना बिदत किसनू क्या जानदा है, बिदत दी तारीफ की है, बिदत किसनू क्या जानदा है। तवज्जो फरमाना जरा, एक बंदा ऐसा काम करदा है जेड़ा चंगा काम में, अच्छा काम में उन्हों दीन दा हिस्सा बना के करदा है, सवाब दी नीयत नाल करदा है, अजर दी नीयत नाल करदा है, उन्हों दीन दा जुज़ बना लैंदा है। लेकिन वो बात ना कुरान चे ना मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे फरमान च भी नहीं, रब दे कुरान च भी नहीं, ते आमिना दे लाल दे फरमान च नहीं। उस बात दा मेरे मुस्तफा ने हुक्म नहीं दिता, उस बात नू मेरे नबी दे यारां ने नहीं कीता, उस बात दा वजूद मेरे आका दी जिंदगी अंदर नहीं। ओनू दीन समझ के, इस्लाम समझ के, नेकी समझ के करना उसनो बिदत किया जाता है। एक ऐसा काम में काम अच्छा है, कोई बंदा करदा है लेकिन उन्हों दीन दा हिस्सा नहीं समझदा, उसनो बिदत नहीं किया जाता। नेक काम नीयत नेक होए, काम चंगा होए, नीयत भी चंगी है, काम भी चंगा है, उन्हों दीन दा हिस्सा बना के सवाब दी नीयत नाल करना, और ओ काम ना कुरान च होए ना मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे फरमान च भी ना होवे, उसनू बिदत किया जाता है। कुछ लोग नांदे ने बिदत हसना, अच्छी बिदत। मैं बड़ा तअज्जुब नाल कई दफा ये बात करना, जिहड़ी है ही बिदत है वो अच्छी हो सकती। बिदत हसना इंज समझो जिवें एक बंदा कहंदा है एक किन्ना तहज्जुद गुजार डाकू है, किन्ना तहज्जुद गुजार, किन्ने तकवे वाला डाकू है, या डाकू है या तकवा, एक चीज हो सकती, या बिदत है या हसना है। जेड़ी बिदत है वो हसना नहीं हो सकती, जेड़ी हसना है वो बिदत। आओ मेरे भाइयों,
آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی اچھی کہو رضی اللہ تعالی رضی اللہ تعالی عنہ کون عبداللہ ابن مسعود آمینہ دے لال دے یار بارنو نکلے عبداللہ ابن مسعود وینحال نے قد چھوٹا تے پتلیاں پتلیاں لتانے بریک بریک لتانے عبداللہ ابن مسعود انہوں صحابہ دینے عبداللہ انج کرنا دل کردہ مسواک کرن تے ادرخت چڑھنا تے سانو مسواکہ لا کے دے جسم تیرا ہلکا جے آرام نال چڑھ جائیں گا تے مسواک کرن تے دل کر دے آمینہ دے لال دے پیارے صحابی عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ اس طرح درخت چڑھے نا مسواکہ لان واسطے درخت چڑھے تے صحابہ نا تھلے مسکرا پہ ہس پہ آپ فرماندے اسے کیوں جے عبداللہ پتلیاں پتلیاں لتاں بریک بریک لتاں آپ فرماندے نے میں نہیں بنائیاں میرے رب نے بنائیاں نے میں نہیں بنائیاں میرے رب نے بنائیاں آؤ میرے بھائی ایک بات سمجھا دواں کسے دی جسامت دیکھ کے کسے دا قد دیکھ کے کسے دی شکل و صورت دیکھ کے انہوں مذاق نہ کریا کرو میرے آقا علیہ السلام نے فرمایا جیڑا بندہ کسے مسلمان نو مذاق کر دے او دی تحقیر کر دے او دی بےزتی کر دے او انج سمجھے جس طرح 70 دفعہ اپنی ماں نال زنا کر دے اللہ مسلمان دی عزت نو ملحوظ خاطر رکھن دی توفیق نصیب فرمائے مسکرائے صحابہ تے غصہ چڑھ گیا عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ آئے اللہ دے نبی دے دربار دے اندر آگئے آکے آندے نے حضور میں درخت چڑھیا میریاں پتلیاں پتلیاں بریک بریک لتاں کہ صحابہ مسکرائے آقا منو مذاق کیتا ہے اے دے دو سونا اللہ دے نبی جی اے میں بنائیاں نے یا میرے رب نے بنائیاں نے اے میں تے نہیں بنائیاں میرے رب نے بنائی ہے تے میرے آقا علیہ السلام نے اپنی انہاں صحابہ نو بھلایا میرے آقا فرمان دے نے اے میرے صحابیوں عبداللہ ابن مسعود دا جسم ویکھ کے تسی ہس دے جے یاد رکھو نا اے جیڑیاں دیاں پنڈلیاں نے لتاں جیڑیاں نے ایک پلڑے تے رکھ دیتیاں جان ایک پلڑے تے پوری کائنات نو رکھ دیتا جائے انہاں پنڈلیاں دا وزن اللہ دے ہاں زیادہ ہوئے گا ان مرتبہ تے مقام عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی ان کوفے دے اندر جامعہ مسجد دے اندر نماز پڑھایا کر دے سی نماز امامت پڑھایا کر دے انہ دے نال غالباً صحابی حضرت ابو موسیٰ شری سب کہو رضی اللہ تعالی بات توجہ نہ سماعت فرمانا اے صحابی رسول اے بھی مسجد سے نماز پڑھ دے اللہ سنو سبنو نمازی بنا دے ایک دن جو یا فجر دی نماز ویلے نا جی میں ایک بندے دا کار دور ہوئے تے رستے ہوندے دوجا بندہ کہندا یار جان دے امینو آواز مار لیں حضرت ابو موسیٰ شری رضی اللہ تعالی کہہ لو رضی اللہ تعالی رضی اللہ تعالی عنہ مسجد دے اندر آئے جامعہ مسجد دے اندر توجہ فرمانا میرے بھائیو بدت کسنو کیا جاندہ ہے جامعہ مسجد دے اندر آئے تے حجے نماز دا ٹائم نہیں ہویا فجر دی نماز دا وقت ہے حجے جماعت اندر کچھ ٹائم رہندہ ہے کچھ وقت رہندہ ہے حضرت ابو موسیٰ شری رضی اللہ تعالیٰ عنہ آن کے ویندے پہنے
مسجد دے سین اندر یا مسجد دے اندر چند لوگاں نے ٹولیاں بنائیاں نے، اس طرح گروہ بنائے نے، اس طرح گول دائرے بنا کے تے ایک اندر اللہ اکبر 100 دفعہ کہونا اللہ اکبر، پھر ایک اندر کہو سبحان اللہ 100 دفعہ کہو سبحان اللہ، پھر ایک اندر کہو الحمدللہ 100 دفعہ الحمدللہ۔ ایک کیفیت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ نے ویکھی نا، اے حالت ویکھ کے فوراً دروازے تو باہر چلے گئے، جا کے عبداللہ ابن مسعود دا دروازہ کھٹکھٹایا، دروازہ کھٹکھٹان دے بعد فرماندے نے میرے بھائی گل سنو نا، ہاں کیویں جلدی نہ لایا خیرہ؟ عبداللہ ابن مسعود نو حضرت ابو موسیٰ اشعری فرماندے نے آج میں مسجد دے اندر ایک کام ایسا ویکھے آئے جیڑا کم اللہ دے نبی دے دور اندر میں ویکھیا، میں ایک کام ویکھیا، ایمانداری نہ دسو اللہ اکبر کہنا چنگا یا برا ہے؟ الحمدللہ کہنا برے کلمے نے یا اچھے کلمے نے؟ سبحان اللہ کہنا چنگے کام نے، چنگا عمل ہے، چنگے کلمے نے یا برے نے؟ تے جگہ بھی کائنات چوں افضل، سب تو افضل جگہ مسجد، تے جڑے مسجد چاہندے نے وہ بندے بھی تے چنگے ہوندے نے نا، جگہ بھی اچھی، مسجد بھی اعلیٰ۔ امام عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی صحابی رسول آپ فرماندے نے کی کام ویکھے ہے؟ انج نہیں بازو پکڑیا تے حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ مسجد دے اندر لے کے آ جاندے نے، ویکھیا کی عبداللہ ابن مسعود نے ویکھیا ٹولیاں بنائیاں نے، گروہ بنے نے، ایک اندر سبحان اللہ نال 10-15 جننے بیٹھے نے، آندے نے سبحان اللہ 100 دفعہ، الحمدللہ 100 دفعہ، اچھی اچھی آواز نال۔ اے جنوں کیفیت ویکھی صحابی رسول عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ نے ایک کیفیت ویکھی، آپ فرماندے نے ایوہ الناس، اے لوگو کی کر دے پیجے، اسی ذکر کر رہے ہیں، کی کر رہے ہیں؟ اچھی بولو کی کر رہے ہیں؟ انہیں ذکر کرنا ماڑا کام ہے؟ اسی ذکر پہ کرنے اللہ اکبر کہنے ہیں، الحمدللہ کہنے ہیں، سبحان اللہ کہنے ہیں، اسی ذکر کرنے پہ ہیں۔ عبداللہ ابن مسعود الفاظ سنو نا ذرا، صحابی رسول غصے دے اندر آ گئے، آپ فرمان دینے اجے تے اللہ دے نبی دے کر دے برتن نہیں ٹوٹے، ہجے تے اللہ دے نبی دے کر دے برتن نہیں ٹوٹے، ہجے تے اللہ دے نبی دا کفن میلا نہیں ہویا، حالانکہ نبی دا کفن میلا ہو سکدا نہیں ہو سکتا، مطلب ہے حضرت آقا نو دنیا تو گیا زیادہ دیر نہیں ہوئی۔ اے مسجد والے ہو تسی دین دے اندر نویاں بدعتاں ایجاد کر لیا نے، لوگ حیران نے، اسی اللہ اکبر الحمدللہ سبحان اللہ کہہ رہے ہیں تے عبداللہ ابن مسعود انہوں بدعت کہہ رہے ہیں۔ عبداللہ ابن مسعود فرمان دے نے لوگوں میں جاننا سبحان اللہ اچھا کلمہ ہے، الحمدللہ اچھا کلمہ ہے، اللہ اکبر اچھا کلمہ ہے، پر آ طریقہ نبی دی زندگی اندر اسی ویکھیا، اسی یہ طریقہ نہیں ویکھیا، کام چنگا ہے پر طریقہ مصطفیٰ والا۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔
اللہ ذوالجلال قرآن اندر فرما رہے ہیں اگر تسی چاندے جے اللہ راضی ہو جائے، اسی نماز پڑھنے اللہ خوش ہو جائے، اسی روزہ رکھنے اللہ راضی ہو جائے، اسی صدقہ کرنے اللہ راضی ہو جائے، اسی صلہ رحمی کرنے اللہ خوش ہو جائے، اسی نیکیاں کرنے اللہ خوش ہو جائے، اللہ راضی ہو جائے، جنہوں رب راضی ہو گیا تے بڑے پار ہو جان گے۔ اللہ دا قرآن کہندا ہے اگر تسی اللہ نو راضی کرنا چاہندے جے، اگر تسی اللہ نو خوش کرنا چاہندے جے، فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ، تسی اللہ دے نبی دی اتباع کرو، انہاں دی فرما برداری کرو، انہاں دی تابعداری کرو، انہاں دی اطاعت کرو نا۔ اللہ فرماندے نے یحببکم اللہ، میں اللہ تواڈے نال محبت کرنا شروع کر دیواں گا۔ ایک بندہ آیا آ کے آندا ہے آقا اے دسو قیامت کدوں آئے گی؟ میرے مصطفیٰ نے فرمایا پہلے تم نو اے دس تو قیامت واسطے تیاری کی کیتی ہے؟ اے تو پوچھے قیامت کدوں آئے گی، قیامت واسطے تیاری کی کیتی ہے؟ آندا آقا ہور تے تیاری کچھ نہیں، میں اللہ اور اس دے رسول نال محبت رکھنا، میں اللہ اور اس دے رسول نال محبت رکھنا۔ آپ نے فرمایا جیڑا جدے نال محبت رکھے گا قیامت والے دن اللہ او دے نال ہی انہوں اٹھائے گا۔ لیکن میرے بھائیو محبت دا معیار کی ہے ساڑھے ورگا؟ قرآن نے کی بیان فرمایا ہے؟ میں تنو واضح آسان طریقے نہ سمجھانا۔ میرے آقا علیہ السلام تشریف فرمانے، حضرت معاذ سب کہو رضی اللہ تعالی، بولو بولو رضی اللہ تعالی، رضی اللہ تعالیٰ عنہ آئے، آندے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا میں علاقے دے اندر گیا، میں کی ویکھیا عیسائیاں دا جس ویلے بڑا راہبر لیڈر ہوندا ہے تے سونیا انہوں سجدہ کر دینے، تے آقا جی تواڈے تو بڑا کوئی لیڈر ہو سکدا، تواڈے تو بڑا کوئی قائد اعظم نہیں ہو سکدا، تواڈے تو بڑا کوئی جرنیل نہیں ہو سکدا، تواڈے تو بڑا کوئی لیڈر تے رہبر نہیں ہو سکدا۔ سونیا اسی زیادہ حق رکھنے ہیں، تسی آخری نبی جے، خاتم النبیین جے، آقا جدوں تسی آیا کرو اسی توانوں تعظیمی سجدہ کریا کریے، حقیقی نہیں۔ حقیقی سجدہ کنوں ہے؟ سارے بولو کنوں ہے؟ آقا جی حقیقت نہیں، عزت نال سجدہ تعظیمی سجدہ، حقیقی سجدہ اللہ نو ہے، تعظیمی سجدہ سی کر لیا کریے، یعنی جدوں تسی آؤ تے سی تعظیم نال عزت نال چک جایا کریے، تعظیمی سجدہ کریے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا میرے صحابہ اللہ رب تو علاوہ کسے نو تعظیمی سجدہ بھی میری شریعت اندر جائز، میری شریعت پہلے ہے سی میری شریعت اندر جائز نہیں۔ اگر اجازت ہوندی تے میں بیوی نو حکم دیندا خاوند نو سجدہ کر دی، پر میری شریعت اندر تعظیمی سجدہ بھی جائز، تعظیمی سجدہ بھی جائز، بولو جائز نہیں ہے۔ اس تو بعد باروں کوئی بندہ ہوندہ تے حضور اپنے صحابہ جے انج بیٹھے ہوندے، کوئی بندہ پہچان نہیں سی سکتا امتی کون ہے تے نبی کون ہے۔ آپ اس طرح بیٹھے ہوندے مجلس اندر، کوئی بندہ پہچان نہ کر سکتا، انہیں کل مل کے بیٹھ دے کہ امتی کون ہے تے نبی کون ہے۔ جدوں برابر تے بیٹھنا گل بات صحابہ نو سمجھانی تے قرآن نے حکم کدا دیتا؟ قُلْ اطیعوا اللہ واطیعوا الرسول، کہو سبحان اللہ۔ قُلْ اطیعوا اللہ واطیعوا الرسول،
دو انعام خداوند کیتے تے اوپر اہل ایمان دو انعام خداوند کیتے اوپر اہل ایمان ایک قرآن محمد دجا صلی اللہ تڑپ جائے کرو محمد ایک قرآن محمد دجا تے سرور دعا جہانا تے جس نے نافرمانی کی تھی کام کیتے من مانی او قد پار سلامت نہ گئی ہے غرق ہوئے وچ پانی آؤ لوگو ٹکٹ خریدو اللہ توفیق نصیب فرمائے اچھی آمین کہہ دو اللہ توفیق نصیب فرمائے آؤ لوگو ٹکٹ خریدو اللہ ذوالجلال دی قسمیں اسی بھی چنڈیاں لا سکنے ہیں اسی بھی بازار سجا سکنے ہیں اسی بھی کمکے لگا سکنے ہیں اسی بھی محفلہ مجلساں کروا سکنے ہیں اسی بھی پیسہ خرچ کر سکنے ہیں لیکن کیوں نہیں کر دے آؤ لوگو ٹکٹ خریدو تے کھڑا جہاز محمدی پھر نہ کہنا خبر نہ ہوئی سنو آواز محمدی آؤ توجہ فرمانا قرآن چے قائد میں پڑھن لگا سبحان اللہ دی آواز باہر آنی چاہیے باہر پہنچنی چاہیے اللہ ذوالجلال فرمان دینے وما ہوا غور کرے ہو ذرا وما ہوا علال غیب بزنی ایدہ ترجمہ کیے میرے نبی نے کوئی چیز چھپا کے رکھی جیڑا رب نے دین نازل فرمایا میرے نبی نے کوئی گل چھپائی نہیں کوئی لکائی نہیں سارا ہی دس دیتا ہے آؤ میرے بھائیو اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا جو اس ربیع الاول دے مہینے چندہ ہے ایمانداری نہ دسو میرے آقا علیہ السلام تو والسلام دی 63 سال دی زندگی کنی زندگی 63 سال دی زندگی آپ نے برتھ ڈے پیدائش والا دن ایک دفعہ بھی منایا 40 سال دی زندگی نبوت والوں پہلے نبوتوں پہلی زندگی اس دے اندر 23 سالان دی میرے آقا دی زندگی نبوت والی آپ نے ایک دفعہ بھی صحابہ نو آکھیا کہ 12 نو محفلاں کراؤ 12 نو کم کے لگاؤ 12 نو دیوے بالو 12 نو مسجد نو سجاؤ حدیث جو ثابت آؤ میرے بھائیو اگے چلو ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ انہ دی زندگی اندر ایک دفعہ بھی ثابت نہیں عمر فاروق دی زندگی اندر ایک دفعہ بھی ثابت نہیں عثمان غنی دی زندگی اندر ایک دفعہ بھی ثابت نہیں علی المرتضیٰ دی زندگی اندر ایک دفعہ بھی انج ثابت نہیں حسن و حسین دی زندگی اندر ایک دفعہ بھی ثابت نہیں آؤ میرے بھائیو حضرت امیر معاویہ دی زندگی اندر ایک دفعہ بھی اس طرح ثابت نہیں ہے آؤ جیڑا ابو بکر کولوں ثابت نہیں عمر کولوں ثابت نہیں عثمان کولوں علی المرتضیٰ کولوں ثابت نہیں آؤ اگے چلو نا میرے بھائی امام مالک رحمت اللہ علیہ امام شافعی رحمت اللہ علیہ امام احمد بن حنبل رحمت اللہ علیہ امام ابو حنیفہ رحمت اللہ علیہ انہ کولوں اس طرح دن منانا ثابت
आओ मेरे भाई आगे चलो ना। इमाम बुखारी रहमतुल्लाह अलैह, इमाम मुस्लिम रहमतुल्लाह अलैह, इमाम अबू दाऊद रहमतुल्लाह अलैह, इमाम इब्न माजा रहमतुल्लाह अलैह, इमाम तिरमिज़ी रहमतुल्लाह अलैह, इमाम नसाई रहमतुल्लाह अलैह, इस सियासता दे 6 इमाम इन्हां कोलों साबत, जिदों साबत नहीं ईमानदारी ना बोलो दीन बन सकदा। इस तरह मनाना मेरे नबी ने फरमाया कायनात के अंदर सब तो अफजल जगह मस्जिद है, ते सब तो बुरी जगह बोलो सारे बोलो, सब तो बुरी जगह एक बारी फिर को बुरी जगह बाजार है। यार मस्जिद च आइए ना ते बुरी जगह नू सजाइए, दीन हो सकता है? उची बोलो दीन हो सकता है? आओ ईमानदारी ना अल्लाह सुल जलाल दी कसम है, शायद साढ़े लोगों कोल तुहाडे नालों ज्यादा पैसे होण, असी मस्जिदां सजा सकने हैं, बाजार सजा सकने हैं, असी इस तरह दियां महफिलां करवा सकने हैं, असी इस तरह दा नाम लै सकने हैं, लेकिन सानू कौन रोकदा है? उची बोलो कौन रोकदा है? आओ ज़खीरा हदीस चो इमाम बुखारी तो एक हदीस साबित कर दियो, इमाम मुस्लिम तो एक रवायत साबित कर दियो, इमाम तिरमिज़ी तो एक रवायत साबित कर दियो, इमाम इब्ने माजा तो एक रवायत साबित कर दियो, इमाम निसाई तो अबू दाऊद तो एक रवायत साबित कर दियो, इमाम अबू हनीफा तो एक कौल साबित कर दियो, इमाम मालिक तो एक जुमला साबित कर दियो, इमाम शाफी तो एक कौल साबित कर दियो, इमाम अहमद बिन हंबल तो एक कौल साबित कर दियो कि रबीउल अव्वल दे महीने जो कुछ हुंदा है उन्हां ए कीता है। अल्लाह जुल जलाल दी कसम असी करन नू तैयार आ, लेकिन अगर 500 साल बाद एक काम शुरू होवे ओ दीन हो सकदा? उची बोलो दीन हो सकदा? ओ शरीयत हो सकदी? ओ बिदअत है? मेरे आका अलैहिस्सलाम ने की फरमाया? अल्लाह दे नबी फरमांदे कुल्लो बिदातिन ज़लाला, हर बिदत गुमराही है, व कुल्लो ज़लालतिन फिन्नार, बिदत बंदे नू जहन्नम दे अंदर ले जाएगी। आओ तवज्जो फरमाना जरा, अल्लाह जुल जलाल ने दीन मुकम्मल कर दिता। मैं पहले तशरीह की थी नेक नीयत होवे, नीयत चंगी होवे, काम भी चंगा होए, काम भी चंगा होए, नीयत भी ईमानदारी ने दसो काम भी चंगा है, नीयत भी चंगी है, नीयत भी ठीक है, काम भी चंगा है, सवाब दी नीयत है, लेकिन मेरे मुस्तफा तो साबित नहीं हो दीन हो सकता है? ओ दीन नहीं हो सकता, ओ बिदअत है। आका अलैहिस्सलाम को एक बंदा आया, आके आंदा हुजूर मैनू दीन सिखाओ। मेरे आका ने कुछ गल्लां सिखाइयां, आंदा आका ना इस तो वध करांगा ना घट करांगा, ना वध करांगा ना घट करांगा। जा रहा सी मेरे आका अपने साहबा नू फरमांदे ने सहाबियो जिन्हें जन्नती वेखना हो इस बंदे नू वेख लवो, वादा करोगे मुजरम ते घाटा करोगे तावी। तवज्जो फरमाना जरा, इमामे कायनात जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम तो जेड़ी चीज साबित नहीं वो दीन नहीं हो सकता, जेड़ी चीज कुरान तो साबित नहीं दीन नहीं हो सकता। आओ तवज्जो फरमाना जरा, इमामे कायनात सल्लल्लाहु अलैहि वसल्लम दी जिंदगी तुहाडे मेरे वास्ते उसवा हसना है, नमूना है। मेरे आका अलैहिस्सलाम दी सीरत साडे वास्ते नमूना है। कयामत दा दिन होएगा, आका अलैहिस्सलातु वस्सलाम हौज़े कौसर ते खड़े होंगे। आपने फरमाया मेरे मिंबर ते मेरे घर दे दरमियान जेड़ी जगह जन्नत दा टुकड़ा है और इसे जगह ते हौज़े कौसर होएगा। अल्लाह वो जगह देखना नसीब फरमाए। एक बारी फिर आमीन कह दो। अल्लाह वो जगह देखना नसीब फरमा। आप
آپ نے فرمایا حوض کوثر ہوئے گا، میں لوگاں نو پانی پلاواں گا، اپنی امت نو پانی پلاواں۔ حضور اوتھے دوسرے نبیاں دیاں بھی امتاں ہونی ہے، اپنی امت نو کنج پہچانو گے؟ میرے آقا علیہ السلام نے فرمایا صحابہ دوسریاں امتاں بھی ہون گیاں، اوتھے دوسرے نبی بھی ہون گے، میں اپنی امت نو پہچان لواں گا۔ حضور نشانی کی ہوئے گی؟ میرے نبی نے فرمایا صحابہ میری امت دے لوگ جدوں نماز پڑھ دینے اس تو پہلے وضو کر دینے، وضو کر دینے۔ میری امت دا خاصا حوض کوثر میدان محشر دے سامنے، میدان محشر دے اندر جدوں میری امت آئے گی، جتھے جتھے وضو دا پانی لگدا رہا اللہ 14ویں رات دے چان وانگو جگہ چمکا دے گا، تے جنہیں پڑھنی نہیں اودا کی چمکے گا؟ اللہ سانو نمازی بنا دے، پھر کہہ دو اللہ نمازی بنا دے۔ میرے بھائیو ایمانداری نہ ممبر رسول تے کھڑا ہو کے کہہ رہے ہیں جڑا نماز نہیں پڑھدا انہوں کسے بھی نیکی دا اجر ثواب قیامت نو مل سکدا؟ ایک بندہ میرے تے فتوہ لان لگا، کہنے لگا لو جی اللہ نے قرآن چکیا ہے میں کسے دی نیکی ضائع؟ بالکل قرآن چ اللہ نے کیا ہے ان اللہ لا یضیع اجر المحسنین، میں کسے دی ذرا برابر بھی نیکی ضائع نہیں کردا۔ ایمانداری نہ دسو ایک بندہ کافر ہے کسے مسلمان نو حج کروا دیندا ہے، کہندا یار تو میرا دوست ہے میرا ہمسایا ہے میں بے شک کافر ہاں، اب پیسے لے لا جا حج کریا، انہیں مسلمان نال نیکی کیتی ہے یا برائی کیتی ہے؟ بولو ہی او دے نیکی کرن دے عوض کیا وہ کافر بخشیا جائے گا؟ کیا وہ دی نجات ہو جائے گی؟ ہن دوسرا سوال تسی کہو گے وہ تے کافر ہے جو مسلمان اور نیکی کرے نماز نہ پڑھے۔ آؤ میرے مصطفیٰ نے فرمایا قیامت والے دن سب تو پہلا سوال کیدا ہونا ہے؟ اچھی بولو کیدا؟ نماز دا۔ میرے مصطفیٰ دی حدیث ہے آپ نے فرمایا جے نماز دے پیپر چو بندہ فیل ہو گیا تے سارے عملہ چو فیل ہو جائے گا، جے نماز چو کامیاب ہو گیا باقی ایدے جننے بھی پیپر جننے سوالات نے اللہ نماز دی برکت دی وجہ تو انہاں چو پاس فرما دے گا۔ اس واسطے میرے بھائیو قرآن نے کیا ہے اقیموا الصلاۃ وآتوا الزکاۃ ولا تکونوا من المشرکین، نماز قائم کرو زکوٰۃ دو تے مشرک نہ بنو۔ کی مطلب جڑا نماز نہیں پڑھتا وہ مشرک ہے۔ اور قرآن نے کیا کیا کہ نماز نہیں پڑھتا جیڑا بندہ نہیں پڑھتا بل ہم ازل اور ڈنگرہ نالو برا انسان ہے، جنورہ نالو برا۔ اور میرے مصطفیٰ نے کی فرمایا من ترک الصلاۃ متعمدا فقد کفر، جن نے جان بوجھ کے ایک نماز چھڑ دی تھی انہیں رب نہ کفر کر لیا۔ اللہ سانو نمازی بنا دے۔ بات میں کر رہے سی حوض کوثر لگیا انہیں، میرے آقا علیہ السلام نے فرمایا سجے پاسے ابو بکر تے کھبے پاسے عمر کہو رضی اللہ تعالی۔ فرمایا میں اپنی امت نو پانی پلا رہا ہوں گا، لوگ آ رہے ہوں گے، کئی ایسے خوش نصیب ہوں گے میرے آقا فرمان دینے میں اپنے ہتھاں نال پانی پلاواں گا، کہو سبحان اللہ۔ میرے نبی فرمان دینے میں اپنے ہتھاں نال بکاں نال پانی پلاواں، اللہ انہاں اندر سانو بھی شامل فرمان، میں اپنے ہتھاں نال پانی پلاواں گا۔ کئی ایسے ہون گے جنہاں نو میں پیالیاں نال پانی پلاواں گا، کئی ایسے ہون گے جنہاں نو ابو بکر پانی پلان گے، کئی ایسے ہون گے جنہاں نو عمر پانی پلان گے۔ فرمایا میں پانی پلا رہا امت میری آ رہی ہے تے اے امت جدے وضو والے عزا چمک رہے نے روشن نے میں خوش ہو رہا، میرے حوض دے کول آئے تے اچانک فرشتے آ کے کھڑے ہو جان دینے، جس ویلے فرشتے آ کے کھڑے ہو گئے میں وینا پیا، میرے آقا فرمان دے میں وینا پیا، اے فرشتے تکے مار کے انہوں پیچھے کر دینے، پیچھے ہٹ جاؤ اگے نہیں آ سکتے۔ آقا علیہ السلام فرمان دینے
میں آنا انہوں پیچھے کیوں کر رہے جے گرمی دی شدت ہے آن دیو میں پانی پلانا ہے میری امت ہے انہاں دے وضو والے آزاد چمک رہے نے کی مطلب ہے نماز بولو نماز نماز پڑھ دے ساں انہاں دے وضو والے آزاد چمک رہے نے اے نماز پڑھ دے سی توجہ توجہ فرمانا نماز پڑھ دے سی میرے آقا فرمان دے نے فرشتے پیچھے ہٹا رہے نے میں پھر کہنا اگے آن دیو میری امت ہے اجے گل بات ہو رہی اللہ درمیان چ دیوار کر دے گا دیوار ہو جائے گی میں کہاں گا فرشتیو پہلے تسی ہٹا دے ہوں دیوار ہوگی اللہ کی ماجرہ ہے تے جواب کی ملے گا اے نہیں امت تیری احمد پیاریا حالانکہ امت ہے نمازاں پڑھ دے سی جس طرح نوح علیہ السلام دا بیٹا ڈبن لگا نا گوتے آن لگے تے اللہ دے نبی آندے نے اللہ میرا پتر ڈوبدا پیا باپ دی محبت ہے نا اولاد نال اللہ میرے تو گوارا نہیں ہوندا میرا پتر اکھاں دے سامنے گوتے کھا رہا ہے تے رب نے اے نہیں کیا میں نوح تیرا دل بدل دینا اے نہیں آکھیا اے نہیں رب نے آکھیا اے دے عمل انج دے سی تاں سزا ہے نہیں رب نے آکھیا نوح تیرا ہے ہی نہیں اللہ میرے گھر پلیا جمعیا میں میرے سامنے پرورش ہوئی اللہ میرا رب کہندے تیرا حقیقت اندر ہے کہ نہیں پتر دسو ہے یا نا لیکن اللہ دا معیار ہو رہے اللہ کہندے تیرا اسی طرح میرے نبی نو آندے نے اللہ آندے نے اے نہیں امت تیری احمد پیاریا باغ رسولہ تیرا انہوں نے اجاڑیا نمیاں رسماں کاڈ اے سال ہور بدت ہے اگلے سال ہور بدت ہو جانی ہے اس تو اگلے سال ہور بدت ہے جڑا دین 1400 سال پہلے آج او یہ دین بدل دا بدت بدل دی رہندی ہے کدی کوئی کدی کیڑا طریقہ جیڑی اپنی ایجاد کیتی ہو دین ہو سکدا اے نہیں امت تیری احمد پیاریا باغ رسولہ تیرا انہوں نے اجاڑیا نمیاں رسماں کاٹ دین بگاڑیا اے ظاہر نمازاں پڑھ دے اندر گمراہیا چٹھی آسمانو احمد سرور نو آئیا چٹھی آسمانو احمد اللہ فرمان دے نے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا اعلان فرما دے وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّى وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا اللہ فرمان دے نے سونیا جدوں پتہ لگ جائے حق کیے تے باطل کیے جدوں پتہ چل جائے سچ کیے تے جھوٹ کیے جدوں پتہ چل جائے دین کیے تے بدت کیے جدوں پتہ چل جائے اللہ دے رسول دا فرمان کیے تے جھوٹ کیے اس دے باوجود اگر کوئی بندہ ڈٹیا رہے اس دے باوجود کوئی بندہ اگر غلطی تے اڑیا رہے اللہ فرمان دے نوَلِّهِ
ما تولا فرمایا اودیاں ڈوراں ٹھلیاں کر دینا جا مرضی کر جو ہندائی کر پتہ ہون دے باوجود تو غلط رستہ اختیار کیتا نوَلِّهِ ما تولا مرضی اپنی کر تے ہوئے گا کی وَنُصْلِهِ جہنم وَسَاءَتْ مَصِيرًا جہنم ٹھکانہ بن جائے گا تے بری جگہ بہت بری جگہ ہے آؤ میرے بھائیو دعوت فکر دینا چاہنا مولوی کوئی ہوئے پاویں اہل حدیثہ نہ ہوئے پاویں اہل سنت دا ہوئے پاویں اہل دیوبند دا ہوئے کوئی بھی مولوی ہوئے جنہوں کو مسئلہ بیان کرے نا سب تو پہلے دلیل منگو قرآن چوں دلیل دیو اگر قرآن چوں دلیل مل جائے فوراً من لو حدیث چوں دلیل مل جائے فوراً من لو اے نہ ویکھو مسلک کیڑا ہے مولوی کیڑا ہے اے نہ ویکھو بیان کرنے والا کون ہے اے ویکھو گل کی دی بیان ہو رہی ہے اگر قرآن چوں مسئلہ نہیں ملدا حدیث مصطفیٰ جو مسئلہ نہیں ملدا وہ ساڑھے واسطے قابل حجت تے قابل عمل گل نہیں ہو سکتی کیوں ساڑھے واسطے دین اسلام ہے جڑا رب دا قرآن تے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے آؤ میں دعوت فکر دینا چاہنا میرے بھائیو سانو کسے تے کوئی اعتراض نہیں ہر بندہ اپنے گرے بانچ جا کے دیکھے اگر قرآن و حدیث دی بات منو ضرور منو لیکن اگر قرآن و حدیث نہیں تو اس بات نو قطن تسلیم نہ کرو وہ دین نہیں ہو سکتا دین اسلام 1 سال 10 سال 100 سال 200 سال واسطے نہیں دین اسلام قیامت دیواراں تک کے آج دے جو مسائل سانو در پیش نے اللہ نے قرآن چو انہاں دا بھی حل دسیا ہے آؤ میرے بھائیو دعوت فکر دینا چاہنا قرآن و حدیث نو اپناؤ جو طریقہ میرے پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا جو آپ دی سیرت ہے آپ دی زندگی ہے اس نو اپناؤ اپنے مولویاں دے مگر نہ چلو قرآن و حدیث مگر چلو میرے بھائیو قرآن چلا نے بیان فرمایا ان کثیرا من الاحبار والرہبان لا یأکلون اموال الناس بالباطل ویصدون عن سبیل اللہ بہت مولوی بہت درویش آیت دا ترجمہ ان کثیرا من الاحبار والرہبان لا یاکلون اموال الناس بالباطل بہت درویش مولوی پیر ملنگ اللہ کہنے لا یاکلون اموال الناس بالباطل لوکاں دا مال نجائز طریقے نال کھاندے نے آؤ میرے بھائیو قرآن و حدیث دی فکر دعوت جیڑا کم میرے مصطفیٰ نے نہیں کیتا خلفائے راشدین نے نہیں کیتا او دین ہو سکدا او اسی کم قطعاً کرانگے نہیں اجازت نہیں دیوانگے او چیز نو اپناؤ جڑا کم میرے پیغمبر نے کیتا اور خلفائے راشدین نے کیتا اونا دی زندگی جو ثابت ہے اس نو اپناؤ او دین اسلام ہے اللہ صحیح مانے تے دین اسلام تے عمل دی توفیق نصیب فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین